بلدی رسول کا حضرت عمر رب دے سامنے گلاں پہ کردے نے میاں رب دے نال دعا کرنا شروع کر دیندے نے حضرت عمر کہندے نے میرے رب کریم تو تے ساریاں گلاں جانن والا ہے نا اللہ تینوں تے ساریاں خبراں دا پتہ ہوتا ہے نا اللہ تینوں تے پتہ ہے نا ہن میں بڑھاپے دی طرف پیا جانا وا اللہ ہن نظام مملکت نو سنبھالن دی میرے قدماں دے اندر طاقت ہو نہیں رہی جیڑی طاقت پہلے ہوندی سی اللہ میں ڈرنا وا کتے نظام مملکت دے اندر کوئی خرابی میرے کولوں نہ ہو جاوے اللہ میرے کولوں کوئی غلطی نہ ہو جاوے اے میرے رب کریم اس تو پہلا کہ نظام مملکت دے اندر میرے کولوں کوئی کوتاہی ہوئے اللہ مینوں تو اپنے کول بلا لے اللہ میں عمر تیرے نال دعائیں کرنا وا اللہم ارزقنی شہادتاً فی سبیلک وجعل موتی فی بلد رسولک اے میرے رب کریم میں عمر چاہنا وا کہ مینوں موت بھی آوے تے شہادت دی موت آوے اے قلعے دی سرزمین تے زندگی بسر کرن والیا مرنا تے ہر ایک بندے نے ہونا ہے اے میاں مرنا تے چھوٹے نے بھی ہوتا ہے اے میاں وڈا بھی مر جاتا ہے اے میاں بچپن تے بھی موت آ جاتی ہے مرد نو بھی موت آتی ہے تے عورت دے اوتے بھی موت تاری ہوتی ہے اللہ میں عمر تیرے نال دعائیں کرنا چاہتا وا اللہ مینوں موت شہادت دی موت آوے میرا تصور رب نے کیا ہوئے گا میں عمر جے تو کوئی قید لانا چاہنا ہے تے کوئی شرط لانا چاہنا ہے تے او بھی ذرا لا لے حضرت عمر کی کہتے نے اے میرے رب کریم مینوں موت بھی آوے تے شہادت دی موت آوے اے میاں شہادت کی عہد دے اندر بھی مل سکتی ہے اے میاں بدر دے اندر بھی شہادت آ سکتی ہے اے میاں صلح حدیبیہ دے اندر بھی شہادت آ سکتی ہے اے میاں کوفے دے اندر بھی شہادت آ سکتی ہے اے میاں شہادت مکے دے اندر بھی آ سکتی ہے حضرت عمر کی کہتے نے وجعل موتی فی بلد رسولک اے میرے رب کریم مینوں موت بھی آوے تے تیرے نبی دے شہر اندر آوے اللہ موت بھی چاہیے تے شہادت بھی چاہیے اللہ شہادت بھی تیرے نبی دے شہر دے اندر آوے ادھر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دعا کر دیتی ہے اے میاں آج صبح دا ویلا ہے فجر دی نماز پڑھان لئی گھروں نکلے نے اے میاں ہاتھ دے اندر درا پکڑیا ہویا ہے اے میاں لوگاں نوں جگاندیاں مسجد نبوی اندر پہنچ جاندے نے اے میاں جدوں مسجد نبوی اندر پہنچدے نے اے میاں نماز دا وقت ہو جاتا ہے صحابہ اکرام صفا درست کر لیندے نے اے کیا ہے میرے رب کریم اے تے تیری حکمتاں نے اگر تو دسن تے نہ آوے تے تین میل فاصلے تے یوسف کنویں دے اندر لوٹا ہوئے تے باپ یعقوب گھر دے اندر لوٹا ہوئے اللہ جے تو نہ دسی تے کسے نوں نہ دسے اگر تو دسن تے آ جاوے اے میرا حضرت یعقوب بڑھاپے دے اندر کی کہندے نے اے پٹ والیو جے تسی مینوں بڑھا تے ضعیف نہ آکھو اج مینوں اپنے پتر یوسف دیاں خوشبواں پیاں آؤندیاں نے اللہ تیریاں حکمتاں نوں کوئی جانن والا ہے اگر دسن تے آوے تے تین میل فاصلے تے دس دینا ہے اے میاں اگر نہ دسن تے آوے تے دشمن خنجر لے کے میرا اپنے اندر
پتا کوئی نہیں حضرت عمر نے تکبیر تحریمہ کہہ کے میاں نماز پڑھانا شروع کر دیتی ہے ادھر اے بے ایمان فیروز ابو لولو مجوسی نے جدوں ویکھیا کہ سارے مسلمان نماز دے اندر مشغول نے اے میرا زبان نکلیا تے حضرت عمر دی اندر زخم لانے شروع کر دیتے اے میاں خنجر دے نال حضرت عمر تے حملہ کر دیتا ہے اے میاں حضرت عمر نو زخمی کر دیتا ہے حضرت عمر تڑپ کے مصلی رسول تے ڈگ جاتے نے حضرت عمر پیچھے ہاتھ مار دے نے اے میاں عبد الرحمن بن عوف نو پکڑ کے اگے کر دے نے میرا تصور حضرت عبد الرحمن بن عوف کہتے گون گے میں عمر ذرا دسنا ہن میں عبد الرحمن کی کرا حضرت عمر خاموشی دے نال جواب دیندے ہون گے میں عبد الرحمن میں دسنا چاہنا کہ سانو اپنی جانا انیاں پیاریاں نہیں جنی پیاری رب دی عبادت ہے اے میاں اس بے ایمان نے جدوں ویکھیا جے اے میاں ہن نے نسن دی کوششاں کیتیاں نے اے میاں لیکن میں قربان جاواں صحابہ کرام دیاں صفاں تے اے میاں اے صفاں نہیں بنیاد عمر رسول نے اے میاں جویں شیشہ پلائی دیوار ہوندی ہے ایویں صحابہ کرام صفاں بنا کے کھڑے بھائی نے ادھر نماز نو بھی نہیں چھڈیا تے دشمن نو جان بھی نہیں دیتا اس بے ایمان نے تیرا صحابہ کرام نو زخمی کیتا انہاں دے اندروں 7 صحابی شہید ہو جاتے نے ادھر سلام مکمل ہوتا ہے اے میاں ادھر